رے رات دا جاگنا بڑا اوکھا نہیں او جاگدا کوئی بیکار راتی رے رات دا جاگنا بڑا اوکھا نہیں او جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا عشق دی مرض والا تے دوجا جاگدا سخت بیمار راتی تے ایک جاگدا چور جو سن اتے ایک جاگدا چور جو سن اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی او وارث شاہ جدو سارے سو جاندے ایکو جاگدا پروردگار راتی محبت نہ کو ذرا سبحان اللہ جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو تے جندے نادیاں قسماں رشتے رب کھاوے اس نا ورگا کوئی نا نہیں ہو تے جیڑی میرے حضور دا مجھ میں جیڑی میرے حضور دا مجھ میں اس ماں ورگی کوئی ماں نہیں ہو او چلو چلیے او چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو لگاؤ کہندہ ایک کون آیا جی دے آیا بہاراں مسکرا پہیاں ایک کون آیا جی دے آیا بہاراں مسکرا پہیاں کھلے نے پھل لیتے کلیاں خداراں مسکرا پہیاں زیارتاں کر دیا میں اس مقام تے پہنچیا اللہ اکبر اللہ روایت کریندہ ہے جابر سہارا میں اکراتی ڈٹھا محمد پیارا توجہ کرنا روایت کریندہ ہے جابر سہارا میں اکراتی ڈٹھا محمد پیارا چنوں چودمی سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدخم دسایا میرے آقا دا چہرہ سونا نظری آیا اللہ اکبر اللہ میں کہ جگتے نسانی کوئی آمینہ دلال دا
اچھی کو سبحان اللہ جگ تے نسانی کوئی آمینہ دلال دا میرے نال مل کے پالو جگ تے نسانی کوئی آمینہ دلال دا جگ تے نسانی کوئی آمینہ دلال دا ہویا نہ کھونا کوئی سونا او دے نال دا جی کو سبحان اللہ ایک تا سپیکر آج میرے کو نہیں سامبدا پیا انہا تسی سامبدے پہ جنا سپیکر اچھی کو ذرا سبحان اللہ حضرت تو آڈے کی تے سبحان اللہ مولتا نہیں ویک دی بڑی ٹلی سبحان اللہ کہندے ذرا ایک ہاتھ کھڑا کر کے کہنا سبحان اللہ بڑی گل ہے ماشاءاللہ اچھا میں نے ایک گل دسو جس محبوب دا ذکر کر دے پیاں او اچھا ہے یا نیواں ہے تو پھر سبحان اللہ کیوں اتنی اچھی کہندے ہاں کیا بات ہے ویکھے نا شہزادے نے زور ایک باری پھر کیا سبحان اللہ کیا بات ہن ہولی سبحان اللہ نہیں کہنی توجہ کرنا ذرا جگتے نسانی کوئی آمینہ دلال دا کون سبحان اللہ جگتے نسانی کوئی آمینہ دلال دا ہویا نہ کھونا کوئی سونا او دے نال دا شانہ محبوب دیاں رب نے بدائیاں نے وہ زندگی تے تیرے دیاں قسماں اٹھائیاں نے زندگی تے تیرے دیاں قسماں اٹھائیاں نے رتبہ بلندے دیکھو صاحب جمال دا جگتے نسانی کوئی آمینہ دلال دا اللہ اکبر اللہ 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 من شرال کو سینہ میرے پیر دا کو سبحان اللہ ہون تسی سبحان اللہ نہ کھیت میں اس جملے تو غلا جملہ پڑھنا ہی کوئی نہیں سارے آنکھوں گے تو میں پڑھاں گا اللہ من شرال کو سینہ میرے پیر دا پچھلے بندے نہیں بولے اللہ من شرال کو سینہ میرے پیر دا اللہ من شرال کو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جی جگاں دایو پیر سارے جگ اتے چھا گیا ہاتھ لایا میرے ہومن کئی ہاتھ لایا میرے ہومن کئی تے کئی ہندے تبے تو کالے نے کئی مارے ہوئے نصیبان دے تے کئی بہتی کرما والے نے کتے سونا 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 ہے کتے کنا وچ نہیں بالے نے کتے لسی پیڑ نو ملدی نہیں کئیاں کتے بھی دودھی پالے نے کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں تے کئی دین دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے تے کدرے چاڑے جنا دے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کتے میت نو مہلا رہے نے کتے گانے
گانے تے سیرے بندے نے کتے گانے تے سیرے بندے نے کتے بچ قبری دفنا رہے نے کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی بچ خوشیاں دے اٹے نے با مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے اے نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے